السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ تو بھی ایسے ٹھیک ہے، میں بھی ٹھیک ٹھاک ہاں پیا، امید کرنا تو سب ٹھیک ٹھاک ہو سو۔ آج تک سیٹ اپ جو سارا چینج لگتا پیا سی، گوڈلی وغیرہ چینج لگتا پیا سن، تے چھت دا ویو جڑا ہے پیا وہ سارا چینج لگتا پیا سی۔ اصل ہے دوستو اے جا چھت وغیرہ ہے نا، اے ہمسایہ دا گھر ہے پیا، تے اے اتنے بعد گوڈلی وغیرہ ہن پیا، تے ادھے کبوتر جڑے میں نا وہ اپنے تے چاہیاں دیکھو سامنے کبوتر ہی یہ بیٹھن تے، دیکھو یہ کبوتر بیٹھن تے یہ جوڑا ایک چاہیاں مرغا تے مرغی دا یہ جوڑا کھڑا تھی شوق کرو تے جڑی یہ مادی ہے پی یہ انڈے لہاون شروع تھی گئے، تقریباً یہ 3-4 انڈے لہا چھوڑن تے انشاءاللہ جو یہ اپنے انڈے مکمل کرے سی تے واتی کو کورک تے ملے سو تے وات انڈے چو بچے کڈے ہوئے سو تے باقی شوق کرو جوڑے دا ماشاءاللہ بہت خوبصورت جوڑا ہے بھی نال بھی اچھا ہے تے مادی بھی اچھی ہے پی تے باقی یہ کبوتر بیٹھن تے دو گوڈلی ہن پیاں مرغا تے مرغی باہر نکلن گوڈلی چو تے کبوتر بھی دیکھو چھت دے باہر نکلے ودن دھوپ تے نکلے ودن تے مرغا بھی باہر نکلے ہون تے دیکھو مرغا دا شوق کرو تے باقی گوڈلی چیک کرو، دیکھو ماشاءاللہ دیکھو کتنا سونے گوڈلی ان پھیڈو تے چھت دا ویو چیک کرو تے مرغا دیکھو مرغا ماشاءاللہ تے باقی دیکھو ایک کبوتر اے ودن تے مادی کو دی تھی تے دو اے بیٹھن تے کبوتر ایک میں جڑے کبوتر دے تھا چاہے نا میرے گھر دے نال بھائی دا گھر ہے پیا اتھا تھی نا پیا کم تے ادھے وقت میں کبوتر تے مرغی ای چھاتے چاہے ہمسایہ دا گھر ہے پیا کیونکہ اتھا خالی کھڑا ہے تے اوتینے کولو اسم ہمسایہ کولے گھر خالی کیتا ہے تے سامان تلے پیا تے اوتے ودی دو گوڈلی ہن پیاں میں ادھے جڑے اپنے پرندے ہیں نا اتھوں اپنے گھروں چاہ کے تے رکھے چلو میں کہ ادھے اتھا پرندے پیرا سن تے ادھے اتھا پیرا سن تے ایک مرغیاں دا جوڑا تے باقی جڑے ہن پے کبوتر 4 کبوتر ہیں، چوتھا کبوتر ہن فجنا کڈے انہاں کو گوڈلی چوں وہ اڑ کے تے وہ میرے گھر وہ اتھا لگا گیا کیونکہ گھر نہ رہے پیا نزدیک ہے پیا انہاں کو جی میں کبوتراں کو کھولے وہ اڑ کے تے سیدھا وہ اتھا گھر لگا گیا اتھا گیا بیٹا باقی اترا ودن تے دیکھو تے یہ بیا مرغا تے مرغی ودن تے اس پر ادھے پرندے میرے گھر ان تے ادھے پرندے میں اتھا چھاتے چاہیاں میں کہ چلو ادھے اتھا کھڑا سن ادھے اتھا ہیں اوے سردیاں دا موسم ہے پیا تے وات پرندے ڈسٹرب تھیندے چلو اتھا دو گوڈلی کھڑی ہیں نا میں کہ اتھا صحیح کھڑے رہسن تے یہ مرغا تے مرغی انڈے وغیرہ لہندے پئے ہن تے جڑی مرغی ہے یہ انشاءاللہ 2-3 انڈے لہا گی دن تے انشاءاللہ واتے جو اپنے انڈے مکمل کر گئے سی جتنے لہاونے ہوسن واتے کو کورک تے بلے سو تے وات بچے کڈے ہوئے سو باقی میں 4 کبوتر چاہیاں میں 2 مادیاں تے 2 نر تے میں کہ چلو اتھا گوڈلی کھڑے تھیاں چلو انہیں رال ہوئے سن تے بچے شچے کڈے سن باقی جڑے میرے گھر رلے پن کبوتر وہ ایک جوڑا تا بچے کڈے بھی ہے تے دوجا جوڑا جڑا ہے پیا وہ اس میں رل گئے تے ہن انڈے لہاون تے آ گئی ہے باقی تساں چھت دا سارا ویو چیک کرو یہ مرغا تے مرغی ودن تے وہ کبوتر بیٹھن تے وہ گوڈلی ان پئی باقی جے گھر دا چھت دا کام مکمل تھی ویسی وات سارے پرندے اپنے گھر چاوے سامنے دیکھو پوڑی لگی کھڑی ہے لنٹر پوندا پی ہے تے جڑا بھائی دا سارا سامان ہے نا چھت تے گیا پی ہے تے باقی مرغا وغیرہ یہ ودن تے کبوتر ہی ودن تے ٹھیک ہے دوستو تو کو آج دی ویڈیو کیویں لگی ہے ویڈیو اگر تھا کو لگتی ہے چنگی تو ویڈیو کو تساں کیتا کرو لائک تے کمنٹ تے شیئر تے چینل کو لازمی سبسکرائب کرنا ہے پیرا بھرانا محبت ورنے ٹھیک ہے دوستو ملتے ہیں انشاءاللہ اگلی ویڈیو وچ خدا حافظ۔